ہن جیویں چکوال توں آئے ہوئے بڑے سوہنے شاعر عمران نواز گوندل ہوراں نوں بینتی کرنا کہ سٹیج تے آؤن اور اپنا کلام سانجھا کرن۔ جوں ہی سٹیج دے نیڑے ہون گے تاڑیاں، گل ہوئی پہلاں، ایتھے پہنچدے تاڑیاں اکو واری۔ ایہہ ایتھے آوے شاعر تے پتہ لگے اوہنوں کہ میرا چاء چڑھے۔ آؤ جی۔ ساریاں دوستاں نوں، ساریاں آہریاں نوں پنجابی ادبی پرچار رجسٹرڈ اسلام آباد دی طرفوں محبتاں بھریا سلام۔ تھوڑی جیہی حاضری۔ ساری زندگی زر دا لالچ نہیں رکھیا۔ ساری زندگی زر دا لالچ نہیں رکھیا، بیلی رکھے گھر دا لالچ نہیں رکھیا۔ ساری زندگی زر دا لالچ نہیں رکھیا، بیلی رکھے گھر دا لالچ نہیں رکھیا۔ لیراں نال ہی تن عمران کجی پوے، لیراں نال ہی تن عمران کجی پوے، نکے وڈے بر دا لالچ نہیں رکھیا۔ لیراں نال ہی تن عمران کجی پوے، نکے وڈے بر دا لالچ نہیں رکھیا۔ اور من بھاویں نہ من ہوندے نیں، من بھاویں نہ من ہوندے نیں، کندھاں نوں وی کن ہوندے نیں۔ من بھاویں نہ من ہوندے نیں، کندھاں نوں وی کن ہوندے نیں۔ دل ہی پیار دی غلطی کردا اے، دکھن دے لئی تن ہوندے نیں۔ اور جنا جگ پیا کجھ آکھے، جنا جگ پیا کجھ آکھے، پتر ماں لئی چن ہوندے نیں۔ دیسوں وارے ککھ دے جمے، ماں دے جگرے دھن ہوندے نیں۔ اور دو شعر، دکھاں دا گمبھیر وی جانوں لیندا اے، دکھاں دا گمبھیر وی جانوں لیندا اے، روندی رہی تے نیر وی جانوں لیندا اے۔ سوچی جاوے اڈاں تاں وی مردی آں، سوچی جاوے اڈاں تاں وی مردی آں، بیٹھی رہی تے تیر وی جانوں لیندا اے۔ سنگ جمیاں دے نال جے دھوکھے کریے تے، سنگ جمیاں دے نال جے دھوکھے کریے تے، رل کے پیتا کھیر وی جانوں لیندا اے۔ زرداراں دا کھور وی چنگا ہوندا نہیں، زرداراں دا کھور وی چنگا ہوندا نہیں، زرداراں دا اسیر وی جانوں لیندا اے۔ منگدی نہیں عمران میں حق وراثت دا، منگ بیٹھی تے ویر وی جانوں لیندا اے۔ جزاک اللہ۔